سارا راہ خان اللہ کے گھنائیے صدقے بجنا میرا مسلمان بھیرا کو سنائیں دا کھڑا ہم منا دے حال منائے جو دنبا زبا تھائی کربلائے جو گنبا زبا تھائی بھیراج نہ جوانی چڑھ پوگے نا آندھے ٹائم سہران دا آج علی مجلس سے پنرے دے سگنا دی ازاداروں بھینی دا اصول ہوں دے جداں رات آندھی ہے نا سگنا والی مہندی لامن دا ٹائم ازاداروں بھینی ایک کام کریں دین سہنچ بلہیں دین کرسی تے بھرا کو تھوڑے جائیں فاصلے تو مہندی تے تھال ہتھاں تے رکھیں دیاں تو ہاڈے ساڑے گھر دیاں دھیاں ساڑا دستور قصیدہ پڑھ دیاں قصیدہ پڑھتے پڑھتے بھرا دے قریب آندیاں بھرا کو مہندی بھی لیں دیاں بھرا کو گانا بھی بن دیاں ازادارو اے او براتے بھینی دی حسرت دل چ رہ گئی سارے رل کے ہے کرو تا دسینا اے او براتے بھینی مہندی دی حسرت گدی ودیاں ہانی یا راہ جانتے لوٹ پائے گئے رستے جانتے لوٹی پائے گئی تساں ڈٹھا ہو سی جنیاں لٹی دیاں لیکن ڈاکو جڑا لٹیں دیں زیور لہیں دیں اے دنیا دے ڈاکو زیور لٹیں دیں قیمتی سامان گھر دا چاہیں دیں بات لگن وے دے جیڑی جانی دا حال میں کھڑا دینا چھڑے زیور نہیں چادرہ بھی لٹیاں دیں کارناماتم چھڑے زیور نہیں لٹے چادرہ بھی لٹیاں نے تے جڑا چادرہ لٹ گدیاں نے ایتھ نہیں رکے وقت پنرے دیاں پھوپیاں تے خیمہ کو آگ لائی نے جڑا کہیں جانتے لوٹی پائے بننے بھینی آجروں دیاں بھرا آجروں دیں پنرا آجروں دے جڑی جان میں کھڑا دسینا پنرا نائی ٹکڑے ہے گانا خونچ بڑھا ہویا چاہتے سہرے ریت تے رات چ رول گئے ہیں ازادارو جڑا اے رنگ تھائے برات دا ہونے گانے آسی ہونے سہرے آسی دیکھ گھنائے اے سید زادیاں سنت ادا کرے سے جڑا میں آنکھاں گھناوے ازادارو ادا کرے سے لیکن شکریہ تسا ادا کرے جو گانا ہی نواں ہو سی سہرہ ہی نواں ہو سی لیکن این ٹائم کربلا دے وچ جڑا گانا ہا پنرے دی رات لگی ہوئی آئی ٹکڑاں دے وچوں بھیڑا چون گدا ماں سہرہ علیحدہ کیتا ازادارو کربلا دے وچ جتنے شہید لٹھے دساں کتنی محبت ہے چاچے تے بھتریجے دی پہلے پیار سمجھ آوے بات غربت سمجھ آدھیے کربلا دے میدانی علمہ والے دا خطبہ 9 لاکھ کو دیکھ کے غازی آکھے چاہے کو مریں دے پائے جان دے او کونے عظمت سنے جڑی غازی پڑھئے رو کے کھڑا دے من مشا علی بطن رسول اللہ جڑا مٹی تے گھاٹ ٹرے نبی تے بدن تے ڈھیر ٹرے او حسین ہن چاچے
भतरीजे दी मोहब्बत दा अंदाजा ला। उलमा लिख देन कासिम होए जड़ा मिट्टी ते घाट तुरे हुसैन दे बदन ते कई वेले झोलिए कई वेले मोढ़ा ते कई वेले सीना वो कासिमा कारबला विच घोड़े दौड़ गए। बड़े हौसले नाल वो कासिम आई कारबला जिथा हुसैन प्यार करेगा घोड़े भज गए कखड़ी चा के घिना है। मैं आखा जितने शहीद लथे जिन्ना शहीदा दिया मामा मौजूद हैं जदा गरीब बल्ले हा भेड़ी पुछदियां हैं हुण कौन लथा है दसावे हा हुण हुर बिन अली हुण अली बिन हुर हुण जुहैर हुण हबीब। कुछ शहीद ऐसे जिन्हां दियां मावा खड़ियां होवन हा इहो जाए रंग च आवे हा पुछना ना पौंदा मां दे सामने आके आख्या तेरा शुक्रिया तेरा लाल लह गए तेको तसल्ली देवन आया। अदादारो जदा कासिम दी मां दे सामने आए कठड़ी लुकाई खड़ा हा नजरा झुका के आते तेरा भला होवे जंगल च गरीब दी मदद कीती आई। अदादारो ए रंग है कासिम दी मां दा शुक्रिया अदा करके हुसैन टुरे सामने एक बीबी खड़ी है हिक हिक दे मुंह तो देखदी है दिल्ली च खड़ी आदी है आज मैदाई जवान होवे हा ए मैदान वने हा। आजादारो अजा कासिम को रोंदियां बैठियां हैं हुसैन आखे परे खड़ के न रो तेरे लाल दी भी दीन को लोड़ पाए गई है। आजादारो जदा मां सुनाए जो मैदा लाली मैदान वैसी तैयारी कराइए उन्हें सगन आसा मैं सगन मंगाई सा लेकिन रंग दिखाए जो भेड़ी दी हसरत कियो जाई हाई। मां तैयारी कराइए चाके हुसैन को दितस गरीब असगर को चाहे हर शहीद दी मादा हुसैन आके शुक्रिया अदा कीते तेदा भला थीवे। जदा हुसैन असगर को चाहे लाल दी मां सामने बल आइए हाथ जोड़ के आदिए तेदा भला थीवे मैं तेदा शुक्रिया अदा करें दिया। गरीब आदे शुक्रिया ता मैं अदा करना हा तू क्यों करे नी रो के आदिए उन्ना दे अदा कर जिन्ना दे लड़ सकते हैं जिन्ना दे घोड़े ते बह सकते हैं ए ना लड़ सकता है ना तलवार जा सकता है अजा ता मां को माई नहीं सदेगा। ईद जाके तुरन लगे हुण खीना भेड़ी को भेड़ी आसे तुहाडी मिन्नत करे ना इना को राह दिवाए जा इना बदे हजूम अबूर करने ए ओ भेड़ियन जड़ियां पत्थरी चले से जिना दरबारे ही वजना है जिना जन नाल बाजारे ही वजना है आज ता चादरा पाई वदिया जड़ा जन नाल वैसे न भुर के कोई ना हो से। मैं शुक्रिया अदा करे ना जड़ा बिरा दे सगन जाके आदिया पाए एक सैयद ज़ादा हौसला देदा वधाए जड़िया करबला रोंदियां हन शबीर को टाइम कोई ना जो आसान करना वैन खिनाओ सगन
گھن آئین جنہ کو پچھلے لفظ یاد ان علی اصغر کو چاہ کے پیا ٹرتا ہے بھیڑی سگن چائیں خون لگانا ٹوٹا ہویا صحرا ازادارو بھیڑی چاہ کے سامنے والا آئین ان سامنے کھڑیاں بھیڑی ہاتھ چا جوڑے رو کے آدین پہلے تو بنرے مریض گائے تیری منت کرے دیا ہے ایکو میدان ننے اے جوانی چرسے ایکو شہرے پڑے سو ایدہ پلو بنے سو بڑے حوصلے نا میڈیا آقا زادیاں میں تو کو ڈھیر دیر کھڑا نہ سکتا تُسا دربارے بازارے ڈھیر کھڑنا ہے تُسا وانونیو آج تا ولیاں بہندیوں چادرہ موجود ہے آج ولیاں بہندیوں کوئی زخم نہیں لگا جڑیاں قاسم دیاں بھیڑا لدیج کے ولیاں سنان کوئی نہ سکتا حنفیہ کھڑ کے پوچھتا انہا چالیہ کیڑی ہے کوئی ایو چھئی جانتے لوٹی پائی ہے ماتم بھی کارتا یاری ان چایس سگن ہو گئے ہون ذرا حوصلہ کرو ایک دفعہ ساکٹ ہو تُسا بڑی اچھی ہائے کیتیے تُسا آزاد ہو جاندے لٹی جڑتے ہائے کر سکتے ہو قسمت بنرے دی ماں دی جگہ ہائے کرے دی ہے ظالم مرے دے ہے این چاہ کے ٹورے دروازے تے رک گئے موڑ کے پچھا سے ہر کہیں دے جوان ہم جوان جدا ہو گئے دے سفریں لگے گئے دے جڑے جھولی والے ہو دے جدا کرنا اوکھا ہو دے جے آنکھیں بلا دے ماں رو کے آدھیے تائیدہ رزق کھینوائیں ایک سوال دا جواب دے جا رو کے پچھس کہڑا سوال ازادارو جے ہائے کرنی ہے اصغر دی ماں پردے دے اندر آئی بیٹھی ہے غریب دی غربت تے تو ہائے کرے سے تیرے حق کی دعا کرے سی ہاتھ بن کے آدھیے سوال ایشو ہے جگہ جانور کو ہی دے پانی پلی دے جگہ جانور ذبح کری دے پہلے پانی پلی دے غریبہ کھائے پلی دے آدھیے ہون گھنوان ہون پلا یا نہ پلا آدھے کوشش کرے سا پانی پلا گھنا شجرہ طیبہ دی سب تم چھوٹی شاخ کو جا کے ٹر جلے حسین یہ شہزادے دی عظمت تے غربت رسام قدر دنیا تے آئے داہ رجب داہ شعبان داہ رمضان داہ شوال داہ ذیقعد داہ ذی الحج داہ محرم جدہ دنیا تے آئے 18 دیہاں دہا تے بابے دی تیاری تھی گئی ازادارو 6 مہینے زندگی تے 6 مہینے سفریں لگ گئی ازادارو ایڈا وڈا غریب سید چاہے یزیدیت کو شکست دیتی ہے کربلا تو گھن کے شام تائیں کمینے آہدے ہن اساں جنگ لڑیے اساں جنگ کیتیے جڑا لوگ ڈہ دے ہن
اکبر کو دیکھنا جنگے قاسم کو دیکھنا جنگے جنا دید پوے ہا صغیر تے منہ پٹ کے آکھنا جنگ نہیں ظلم بابے دی غربت دا گواہ ظلم دا گواہ عجیب قسمت دوہاں بھین تے بھراواں دی ایک غربت دا گواہ ہے بھئی قتل دی گواہ ہے لیکن قسمت دیکھ ایک نہیں ہے جتائے دفعہ کٹھا ہے بھئی کربلا تو شام تئی ہر موڑ تے کٹھی ہے ازادارہ جدہ چاہ کے ٹور جلے میدانی چاہے ہن لفظ سنے عربت چھین تیر ہن پہلا نبل بزل سہم میزاب معجلہ سائی کٹ گھنو 5 تیر اوہن کوئی پرندہ واسطے کوئی بڑے بڑے جانوراں واسطے کوئی انسانہ واسطے اے 5 تیر ہن 6واں تیر اوہا جندے واسطے عرب دے بہادراں اے علم دے ہتھے میں کو جھولے والا سزا دے وے جے جھوٹ بولا عرب دے بہادراں قسم چاہیے اساں بھول کے بھی اے تیر کہیں جانور تے نہ چلے سوں اے تیر دا نام ہے سہ شعبہ جندے ترائے منہ ہن جتوں گزردہ ہے سراخ بڑھ ویدہ اے او تیرہا ازادارہ ایک جملہ یاد آگئے عام ذاکر دا نہیں غریبہ دی غربت بیان کرن والے 6ویں امام دے مجلس پہ پڑھ دے ہن بندے سوال کیتے مولا شکار تے ویدے ہیں تیر ڈھیر ہوں دن نہیں سمجھ آدھی کیڑے پرندے کو کیڑا تیر ماروں مولا دساؤ کیوں جھائے پرندے کو کیوں جھیاں تیر ماروں رو کے غریب آنکھیں امامہ کھول کے گالی جائے رنائے رو کے میرا آقا پیا فرمے دے تیر جیچا مرضی چلا جیو جائے پرندے کو مار ایک گال دا خیال رکھیں شکار نالو تیر وزنی نہ ہوئے شکار نالو تیر وزنی نہ ہوئے رو کے آدھے قسمت صغیر دے ظالم دا تیر وڈا صغیر چھوٹا علماء لکھ دن مارے نا شہزادے تے رکھ چھوڑے ایڈا جو تسا آپے مار بنیا ازادارو کمینے اکلازہ حوصلہ وجہ کے ہے ایڈا وڈا تیر مارا کیوں ہے انہاں کمینہ کو یہ ممبر دے ہاتھ ہے انہاں کمینہ کو وڈی جلدی ہے خیمے لٹن دی بڑے حوصلے بہت جلدی ہے خیمے لٹن دی ازادارو تیر وڈا اینگا جائز جو آئے کھڑے لوہیں پیو تے بھوت ہکو تیر مارا پوتری شہید ہو ونجے پیوی شہید ہو ونجے ساکوں شبیر نال آنج جنگ نہ کرنی پوے خیمے لٹانی چ دیر نہ تھیوے ازادارا دنیا دیاں ماما دا دستور ہے اللہ دا قرآن ہدے 2 سال تک
ماں بچے کو دودھ پلاوے ازادارا جدا 2 سال پورے تھی دن اللہ جانے میں سمجھائے سا کیویں تو سن سے کیویں جدا 2 سال پورے تھی دن ود ماں کے کریں دیے او نہیں آدھے جیڑی دیوار بچے دودھ تو علاوہ کوئی شے کھامنی ہوتی ہے ماں کسٹرڈ پکائسی پھل منگائسی اگر امیر دا بال ہو سی پورے بازار چوں طرح طرح دے پھل کھین آسی اگر بال غریب دا ہو سی ماں تھوڑا جیاں دودھ بڑھائے سی ہمسائے دے گھروں چینی منگسی دودھ تھچ ملائے سی بالا کو آکسی آجی کو جھیڑا کناڈی وائے آج اے پہلی دفعہ کوئی بئی شے پی اکھاند ہے ازادارا اے دنیا دی عام مائے جڑی 2 سالہ دے بعد بچے کو این رنگج کوئی بئی غذا کھویں دیے اے ممبر تے ہاتھے آج بھی تیجا 12واں 10 محرم کو سامرے کھڑ کے کربلا تو منہ کر کے آدھے میڈا سلام ہوئے اون صغیر تے جیدہ دودھ نال نہیں لوہے نال چھڑایا گئے صبحا من الحزن الى الحزن جڑا ایک کان تو بائے کان تائی زبا ہو گئے ایک کان تو بائے کان تائی دیر پئی ہو دیے جھولے دی مالک جھولا جھولاوڑ آئی بیٹھیے ان بھیڑ کو ڈھیر انتظار نہ کریں دا جو آگے بہو انتظار کیتے بہو ڈھیر کھڑی رہیے بہو ڈھیر ٹردی رہیے ازادارا اس طریقے دنال این تیر چلائے شہزادہ ہی بابے دے ہتھاں تے میں بڑے حوصلے نال پڑھنا چاہتا ذرا جگر سنبھالیں اللہ جانے لگتا ایک سے کیویں سن سے کیویں ازادارا این تیر چلائے این دے ذہنی چاہی دوہاں کو کٹھا شہید کرے سا نشانہ بنایس اتہائی اصغر دا سر تیر اصغر کوئی لگسی شبیر دا جگر جریسی دوہیں پیوتے پوتر کٹھے مار ویسے ازادارا این تیر چلائے علی اصغر باپے دے ہتھاں تے اچھلائے اپنے حصے دا تیر صغیر گلی جو جھلے شبیر کو تھوڑا جیا تیر لگائے خون دا نکلنا رو کے آدھے بابا میں کو معاف چکر گل چھوٹا تیر میں کو معاف کریں میری ماں کو شکایت نہ کریں گل چھوٹا تیر وڈا ان کے بلے ان چھپائی وڈا ابا دے دامن کتے ابا تلے 6 مہینہ دا شہید 10ویں دنی علماء ہی کا عمل لکھے سہنی کھڑ کے ایک قدم اگھاں چا ایک قدم واد پیچھاں چا 7 دفعہ یہ عمل دہرا جیڑی دعا مانگ قبولے کر علماء تے سوال جو اے عمل ہے کیڑے ٹائم دا جدا غریب دا پوتر شہید تھیے چاہ کے ڈرے ذہنی چ خیال ہے جیڑی ماں اتنا پیار کریں دیے رب جانے زخمی گال دیکھ سی کیویں ایک قدم اکھاں چاہیدہ ود قدم پچھا رکھیں دہا 7 دفعہ قدم پچھا رکھس کنات دا لڑ حل گئے رو کے آدھیے دے دی بیٹھی ہم تیر لگ گئے حوصلے نال لگا تیرے نال جل دیاں
بڑی اوکھی ہے پیا کرے میں جدا ماں ڈٹھے علماء آہدن سر دیوال سفید تھی گئے ہاں اور سن سے جملہ ایک سوال کرے نا ہر کہتے تساں اپنی زندگی ڈھیرا جنازہ تے گئے ہو سی کوئی ہک جنازے تے گیا ہو سی کوئی 10 جنازہ تے گیا ہو سی اے ہاتھ بدی کھنا تو با جماعت ہائے کر انتظار مقامہ ازادارہ جنازہ ہر ڈٹھا ہو سیا اللہ دی کائنات چ ڈھیر ڈٹھے ہو سنی میں کو ہکو جنازہ ایو تھیاں دکھا پوتر مر گیا ہوئے تے قبر بناون والا پیو آپ ہوئے تے ماں چائی کھڑی ہوئے قبر بناون والا پیو آپ ہوئے قربان ونیا حسین دی غربت تو جائیں آپ قبر کھٹیے کہیں ویلے ذوالفقار دا وین آوے ہا میں تا جنگ لڑن آئی ہیم قبراں بناون تا نہ آئی ازادارہ حسین این سمھائے وقت جائز وقت سمھائیس وقت جائز جے جملہ سنے تے ہائے کریں ماں آکھے کیوں نئے سمھیدہ رو کیا تھے کیویں سمھاواں ریت گرہ میں چہرہ نرہ میں ازادارہ سمھائیس ریت پاونی شروع کیتیس ریت پیدا آئے جدہ واری آئیے چہرے دی اپنی آباد لڑنالو ٹکڑا کپڑے دا پاڑس صغیر دے چہرے تے رکھس ازادارہ ان بائے پاسے موہ کیتس ان مٹی پاتیس ازادارہ شہزادہ دفن ہوئے بچڑے مرن عمر ابن سعد دے جگہ یارہی کو ہر شہید دا سر آئے اصغر دا سر نہیں آیا کتا آہدے اسا قتل تا کیتا ہے سر کیوں کوئی نہیں آدھن میدان اچ لبھدا نہیں آدھے گھوڑا تے چڑھو نیزے چاہو ازادارہ نیزے چاہ کے ٹور پائیں 400 گھوڑے سوار اصغر کو گلیں دے بدل نیزے زمین چلا دے زمین چ نہیں پائے لگ دے ماں دے جگر تے پائے لگ دے تو میں دھیاں قربان کر دیوا تو کڑا غربت تے ہائے کرے سے جڑا ماتمی بیٹھے میں کو اصغر دی غربت دا جملہ تو سن سے کیوے پتہ نہیں ماں